ساری رات سن بھی سکتے ہیں۔ ایہہ ویکھ لو، کرسی اک وی خالی نہیں ہوئی۔ ایہہ وی ملنگ توڑ دیاں لا کے بہندے نیں۔ نیواں ہو کے وگ دریا دیا پانیا، تیرے کنڈھے جگ دریا دیا پانیا، تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیا۔ جناب نصیر خان بلوچ صاحب، جناب نصیر خان بلوچ صاحب۔ تمام احباب نوں میری طرفوں محبت بھریا سلام۔ زندہ سماعتوں کے لوگو، بھلا بتاؤ کہ اتنی عظیم شاعرہ کے بعد کیسے بڑھا جا سکتا ہے؟ میں پنجابی وی سارا کجھ بولساں۔ مینوں تھوڑا جیہا ایڈوانٹیج لبھ گیا ہے حمیدہ صاحبہ کولوں کہ وچ میں اردو وی سنا لیساں۔ اک شعر جناب ملک مہر علی صاحب دی نذر۔ ماردے نیں بے کڑا پر کھوہ چ نہیں سٹدے پئے۔ ماردے نیں بے کڑا پر کھوہ چ نہیں سٹدے پئے۔ او سمجھدن میں مصر دا بادشاہ بن جاونا ہے۔ ماردے نیں بے کڑا پر کھوہ چ نہیں سٹدے پئے۔ او سمجھدن میں مصر دا بادشاہ بن جاونا ہے۔ ایہہ اک پنجابی دی غزل۔ سجن میرے ویہڑے وڑیا راتی۔ سجن میرے ویہڑے وڑیا راتی، اچن چیتی سورج چڑھیا راتی۔ سجن میرے ویہڑے وڑیا راتی، اچن چیتی سورج چڑھیا راتی۔ ہن او مینوں یاد زبانی سارا، ہن او مینوں یاد زبانی سارا، اوہنوں الفوں یے تک پڑھیا راتی۔ سجن میرے ویہڑے وڑیا راتی، اچن چیتی سورج چڑھیا راتی۔ ہن او مینوں یاد زبانی سارا، اوہنوں الفوں یے تک پڑھیا راتی۔ دن چڑھیا تے ہر شے ہو گئی کولا۔ دن چڑھیا تے ہر شے ہو گئی کولا۔ دیوے تے ہک تیلا سڑیا راتی۔ دن چڑھیا تے ہر شے ہو گئی کولا۔ دیوے تے ہک تیلا سڑیا راتی۔ اکھیں، دل، چیتا تے درد وچھوڑا۔ اکھیں، دل، چیتا تے درد وچھوڑا۔ سر توں پیراں تکر سڑیا راتی۔ سر توں پیراں تکر سڑیا راتی۔ اور شعر سننا کہ اوہدی یاد دی خوشبو ہوکا بھریا۔ جناب ناصر صاحب، اوہدی یاد دی خوشبو ہوکا بھریا، انج لگدا سی چیتر چڑھیا راتی۔ اوہدی یاد دی خوشبو ہوکا بھریا، اوہدی یاد دی خوشبو ہوکا بھریا، انج لگدا سی چیتر چڑھیا راتی۔ تے جناب مہر علی صاحب، کہ میرا ہتھ وی میرے ہتھ نہیں آؤندا۔ میرا ہتھ وی میرے ہتھ نہیں آؤندا، اوہنے میرا ہتھ کی پھڑیا راتی۔ کہ میرا ہتھ وی میرے ہتھ نہیں آؤندا، میرا ہتھ وی میرے ہتھ نہیں آؤندا، اوہنے میرا ہتھ کی پھڑیا راتیں۔ اور اک چھوٹی جیہی نظم، دو شعر۔ اوہ کہندا سی، جے واجاں نہ سنے کوئی، جے واجاں نہ سنے کوئی، توں اپنے آپ نوں سدیں۔ بھلا غرضاں دے ڈورے کد کسے دی واج سندے نیں؟ اوہ کہندا سی، جے واجاں نہ سنے کوئی، توں اپنے آپ نوں سدیں۔ بھلا غرضاں دے ڈورے کد کسے دی واج سندے نیں؟ اوہ کہندا سی، جدوں وی سنگھنیاں رکھاں دے تھلے شام پے جاوی، جدوں وی سنگھنیاں رکھاں دے تھلے شام پے جاوی، دلاسا دے کے نیندر نوں ہنیرا بال کے جاگیں۔ اوہ کہندا سی، جدوں وی سنگھنیاں رکھاں دے تھلے شام پے جاوی، دلاسا دے کے نیندر نوں ہنیرا بال کے جاگیں۔ اوہ کہندا سی جناب مہر علی صاحب کہ گجھی پیڑ اندر دی، اوہ کہندا سی، ایہہ گجھی پیڑ اندر دی ٹکوراں نال نہیں جاندی۔ ایہہ گجھی پیڑ اندر دی ٹکوراں نال نہیں جاندی۔ تھلاں دی پیڑ دا دارو تھلاں دی ریت کردی اے۔ ایہہ گجھی پیڑ اندر دی ٹکوراں نال نہیں جاندی۔ تھلاں دی پیڑ دا دارو تھلاں دی ریت کردی اے۔ اوہ کہندا سی، کسے نوں ٹور کے ہتھیں پتھلا مار کے روویں۔ اوہ کہندا سی، کسے نوں ٹور کے ہتھیں پتھلا مار کے روویں، پر اچی واج نہ کڈھیں، حویلی مار چھڈدی اے۔ اوہ کہندا سی، کسے نوں ٹور کے ہتھیں پتھلا مار کے روویں، پر اچی واج نہ کڈھیں، حویلی مار چھڈدی اے۔ اوہ کہندا سی، جدوں پرواسیاں ورگے پرایاں وانگ چھڈ جاون، وچھوڑا بال کے رکھیں کسے سنجے بنیرے تے۔ اوہ کہندا سی، جدوں پرواسیاں ورگے پرایاں وانگ چھڈ جاون، وچھوڑا بال کے رکھیں کسے سنجے بنیرے تے۔ اور کرنل صاحب دی نذر، اوہ کہندا سی، محبت ویچنی پے جائی تاں اکھیں نال نہ ویچیں۔ محبت ویچنی پے جائی تے اکھیں نال نہ ویچیں۔ دلاں دی ریجھ نوں کلی تے ٹنگیا ویکھ تاں لیسیں۔ اور اس توں بعد چھوٹیاں چھوٹیاں دو نظماں کہ میں گڈی دے ٹیشن ورگا، گڈی ورگی توں۔ میں گڈی دے ٹیشن ورگا، گڈی ورگی توں۔ جیہڑے پاسوں آویں میرا اوسے پاسے منہ۔ توں گڈی دے ٹیشن ورگا، گڈی ورگی توں۔ جیہڑے پاسے آویں میرا اوسے پاسے منہ۔ اور میں اک سادھ مرادہ بندہ، میتھوں بہتی گل نہیں ہوندی۔ میتھوں کھب دے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ کہ میتھوں کھب دے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ اور شعر سننا، لوکی سجن تاں نہیں بندے کہ تینوں سانجھ مکاون دا میں، تینوں سانجھ مکاون دا میں نکا سارا نسخہ دسنا۔ مینوں پیارا لگنا چھڈ دے، فیر میں تینوں چھڈ دیواں گا۔ تینوں سانجھ مکاون دا میں نکا سارا نسخہ دسنا۔ تینوں سانجھ مکاون دا میں، مینوں پیارا لگنا چھڈ دے، فیر میں تینوں چھڈ دیواں گا۔ اور بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ اور ہنے پلہ چھڈا کے ٹر پئے ہو، اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ ہنے پلہ چھڈا کے ٹر پئے ہو، ہنے پلہ چھڈا کے ٹر پئے ہو۔ اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں، اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ٹھوکنیاں، اجے میں آپ نوں وی مارنا اے۔ استاد جی، اندروں تے ویکھو۔ جے باہر نہیں نشان، اندروں تے ویکھو۔ کیویں ڈگا مکان، اندروں تے ویکھو۔ جے باہر نہیں نشان، اندروں تے ویکھو۔ کیویں ڈگا مکان، اندروں تے ویکھو۔ او میں تینوں ویکھ کے ثابت کھڑونا، نکل جاندی اے جان، اندروں تے ویکھو۔ او میں تینوں ویکھ کے ثابت کھڑونا، نکل جاندی اے جان، اندروں تے ویکھو۔ اور ایہہ دوسری غزل دے دو چار شعر کہ شک دی دیوار کھڑی کر لئی اے، شک دی دیوار کھڑی کر لئی اے، توں میرے نال پڑی کر لئی اے۔ شک دی دیوار کھڑی کر لئی اے، توں میرے نال پڑی کر لئی اے۔ اور میں تیرے نال بغاوت کردا، دل میرے نال اڑی کر لئی۔ میں تیرے نال بغاوت کردا، میں تیرے نال بغاوت کردا، دل میرے نال اڑی کر لئی اے۔ اور سر جھکایا سی ادب توں میں تے، توں تے تلوار کھڑی کر لئی۔ سر جھکایا سی ادب توں میں تے، سر جھکایا سی ادب توں میں تے، توں تے تلوار کھڑی کر لئی اے۔ اور اگلا شعر سننا، ایہہ چھوٹا جیہا اک اردو دا وی شعر سنائی جاواں۔ اوہ وی سناساں۔ شہروں میں مانگنے کو بھی اوقات چاہیے۔ شہروں میں مانگنے کو بھی اوقات چاہیے، کاسۂ حکمرانی تھما، بھیک مانگ لوں۔ شہروں میں مانگنے کو بھی اوقات چاہیے، کاسۂ حکمرانی تھما، بھیک مانگ لوں، اور ایسے تھکے بڑھاپے میں خیرات کون دے؟ ایسے تھکے بڑھاپے میں خیرات کون دے؟ بیٹے، مجھے جوانی تھما، بھیک مانگ لوں۔ ایسے تھکے بڑھاپے میں خیرات کون دے؟ بیٹے، مجھے جوانی تھما، بھیک مانگ لوں۔ اور اک پوری غزل، دو بولیاں سنا لواں۔ ہاں، یہ کس ڈر سے نکالا جا رہا ہے؟ یہ کس ڈر سے نکالا جا رہا ہے؟ مجھے گھر سے نکالا جا رہا ہے۔ یہ کس ڈر سے نکالا جا رہا ہے؟ مجھے گھر سے نکالا جا رہا ہے۔ انہیں دیوار سے لایا گیا ہے، مجھے در سے نکالا جا رہا ہے۔ انہیں دیوار سے لایا گیا ہے، مجھے در سے نکالا جا رہا ہے۔ اور سنا ہے، سنا ہے پھر کسی دریا کا ملبہ سمندر سے نکالا جا رہا ہے۔ سنا ہے پھر کسی دریا کا ملبہ سمندر سے نکالا جا رہا ہے۔ اور چبھا تھا جو میرے پاؤں میں کانٹا، چبھا تھا جو میرے پاؤں میں کانٹا، میرے سر سے نکالا جا رہا ہے۔